أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم من همزه ونفخه ونفثه بسم الله الرحمن الرحيم ألف لام ميم ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين قال الله تبارك وتعالى في مقام آخر في ريب مما نزلنا على عبدنا فأتوا بسورة من مثله وادعوا شهداءكم من دون الله إن كنتم صادقين اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد یا الہی ہمیں عامل قرآن کر دے پھر نئے سرے سے مسلمان کو مسلمان کر دے وہ پیغمبر جسے سرتاج رسل کہتے ہیں اس پیغمبر کا ہمیں تابع فرما کر دے یا الہی جب تک میرے جسم میں جان رہے میری یہ تمنا ہے کہ میرے لب پہ تیرا قرآن رہے میں رہوں یا نہ رہوں اس دنیا میں عزت قرآن رہے عظمت اسلام رہے تمام قسم دی حمد و ثنا اس اللہ وحدہ لا شریک دی ذات اقدس و اعلی و بالا واسطے جو کل کائنات دا داتا مشکل کشا حاجت روا غوث اعظم
دستگیر علی کل شیء قدیر، انگنت لتعداد بے حد و حساب درود و سلام آقا دو جہاں سرور کائنات میرے اور تواڈے پیر و مرشد جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات پاک واسطے اللہ رب العالمین دا جتنا بھی شکر ادا کریے تھوڑے، جس پروردگار عالم نے سانو سارے آنو نماز مغرب ادا کر کے اپنی عظمتاں والی برکتاں والی رحمتاں والی گھر دے اندر جمع فرمایا۔ یقیناً اللہ دی زمین تے سب نالوں بہترین جگہ اللہ دا گھر، اللہ دا ڈیرا مسجد ہے۔ اتنی بہترین جگہ ہے، کوئی بندہ مسجد کے اندر آوے آ کے بیٹھ جائے، لیٹ جائے، سو جائے، جب تک مسجد کے اندر رہے گا اللہ دے گناہاں نو معاف کرتا رہے گا۔ اور نبی علیہ السلام نے فرمایا لوگو قیامت والے دن اللہ دی ذات دا سایہ اور اس دی عرش دا سایہ اللہ کریم انہاں جواناں نو اپنے عرش دا سایہ دین گے جنہاں دا دل اللہ دے گھر نال جڑ جاندا ہے۔ دل جڑن تو مراد ظہر پڑھیے تے اثر دا انتظار پہ کر دے، اثر پڑھیے مغرب دا انتظار پہ کر دے، مغرب پڑھیے عشاء دا انتظار پہ کر دے، عشاء پڑھیے تہجد دے وقت دا انتظار پہ کر دے، تہجد پڑھیے پھر فجر دا انتظار پہ کر دے۔ نبی پاک فرما دے نے لوگو جیڑا بندہ عشاء دی نماز با جماعت ادا کر کے سو جاندے اللہ ادھی رات دی قیام دا ثواب عطا فرماتا ہے، اور جڑا فجر دی جماعت با جماعت ادا کرے اللہ کریم اس بندے نو پوری رات دی قیام دا ثواب عطا فرماتا ہے۔ اللہ دے نبی فرماندے نے لوگو قیامت نو یاد کر کے رویا کرو، قبرستان جایا کرو، ہسیا کٹ کرو، رویا زیادہ کرو۔ زیادہ حسن نال دل مردہ ہو جاندے، نیکی تے بدی دی پہچان ختم، حق تے باطل دا فرق ختم، سچ تے جھوٹ دا فرق ختم۔ اللہ دے نبی فرماندے نے قبراں دی زیارت کریا کرو تانوں موت یاد آئے۔ کیڑیاں قبراں دی زیارت کریے؟ جنہاں تے سنگے مر مر لگے، جنہاں قبراں تے مجاور بیٹھے چرس پہ پیندے نے، جنہاں قبراں تے ٹول پہ آواز دے، قبرستانہ دے وچ کبڈی دے گراؤنڈ بنے ہوئے نے، جنہوں گناہ کرن دی کوئی جگہ نہیں لبدی وہ قبرستان چلا جاندہ ہے، بابے ہونا دے دربار تے چلا جاندہ ہے۔ کیوں؟ ایتھے بوٹی پینا تے گناہ ہی نہیں، جو مرضی کری جاؤ، ایتھے پولیس نہیں آندی، یہ بابے ہونا دا ڈیرا ہے۔
قبرستان. اللہ دے نبی نے فرمایا جڑا بندہ کسے قبر تے بیٹھا مجاور بن کے انجیے جی میں اگ دے انگارے تے بیٹھا ہے. میرے بھائیو میرے مصطفیٰ فرما رہے نے قیامت نو یاد کرو اور یاد کر کے رویا کرو. اللہ دے نبی دی سچی حدیث ہے. آمینہ دلال سیدہ عائشہ دے حجرے اندر آئے. سونا پائی باہر ادھر آئی ایک باری آواز صاف کر دے. آواز اچھی رہے لیکن صاف کر دے. اللہ دے نبی فرماندے نے عائشہ کیوں رو رہی ہیں؟ تے اماں جی فرماندیاں نے محبوبہ مینوں قیامت یاد آ گئی ہے. وزیر آباد والے ہو اچھی بولیو کی یاد آ گئی ہے؟ نہیں بولے کی یاد آ گئی ہے؟ قیامت. صحابی رسول نبی پاک کو آیا ہے آ کے اندر محبوبہ میں خواب دیکھی میں قیام کر رہا ہوں. قیام اندر قرآن پڑھ رہا ہوں. میرے نال ایک درخت ہے وہ بھی قیام پیا کر دے. قیام بچ قرآن پیا پڑھ دے. اللہ دے نبی میں رکوع کیتا اس درخت نے بھی رکوع کیتا. میں سجدہ کیتا اللہ دے نبی انہیں بھی سجدہ کیتا. تے درخت سجدہ کرن تو بعد اللہ دے سامنے رو پیا تے رو کے آندا ہے اللہ میرا سجدہ قبول کر لے جویں تو نبی داؤد دا قبول کیتا ہے تے سجدہ قبول کر کے مینوں قیامت دیاں ہول ناکیاں تو بچا لے. وزیر آباد والے ہو درختاں دا حساب جنہوں اللہ طاقت دیتی صرف وہ بولے درختاں دا حساب. بزرگاں نے چھوٹی کے جوانوں ذرا ایمانی غیرت نہ بولو. درختاں دا حساب اور درخت رو رہے اللہ قیامت دیاں ہول ناکیاں تو بچا. اللہ دے نبی فرما دے نے جمعہ دا دن آیا فجر تو لے کے طلوع آفتاب تک اللہ دی جنی بھی مخلوق ہے ساری روندی ہے. ساری جمع ہو جاندے نے روندے نے الا الثقلین جنات انساناں تو علاوہ اللہ دی ساری مخلوق روندی ہے. اللہ دے نبی کیوں روندی ہے؟ فرمایا انہوں نے پتہ ہے بھی قیامت جمعے والے دن آئے گی. کیڑے دن آئے گی جی؟ کچھ بولیو کیڑے دن؟ جمعے والے دن. اللہ دے نبی فجر تو لے کے طلوع آفتاب تک کیوں روندے نے؟ فرمایا انہوں نے اس بات دا بھی علم ہے کہ جس دن قیامت ہوئے گی سورج مشرق دی بجائے مغرب دے اندروں طلوع ہوئے گا. اور روندے نے اللہ دی ساری مخلوق روندی ہے. کس واسطے؟ کہ اللہ سانو قیامت دیاں ہول ناکیاں تو بچا لے. مسلمانوں میرے سمیت ہر بندہ اپنے ایمان دا جائزہ لوے. کنی دیر ہو گئی ہے سانو قبر یاد کر کے روئے ہاں قیامت یاد کر کے روئے ہاں. اور روندے پھر دے نے جنہ دیاں جیباں جنت دے ٹکٹاں نال بھریاں پیاں نے جنہ دے بارے جنت دا فیصلہ ہو چکے ہے وہ روندے پھر دے نے. کوئی صحابی کہندے کاش میں ایک تنکا ہوندا طوفان آندا طوفان دے اندر اڑ جاندا. کوئی کہندے کاش میں لکڑی دا ایک درخت ہوندا جلا دیتا جاندا ختم کر دیتا جاندا. صحابہ جنہ دے بارے جنت دا پکا فیصلہ ہے. وزیر آباد والے ہو اسی ساڈا پتہ ہی کوئی نہیں بننا کیے پر سانو کدی موت یاد آئی قبر یاد آئی قیامت دی ہول ناکی یاد آئی. اللہ دے پیغمبر فرماندے نے لوگو قیامت والے دن اللہ نے ایسا دردناک پسینہ دینا ہے کہ لوکی ڈبے ہون گے پسینے وچ اور اللہ نو رو کے کہن گے اللہ سونیا آج دے دن تو نجات دے دے پاویں جہنم وچ سٹ دے.
50,000 سال دا دینے، دنیا دے سال نہیں، قیامت دے 50,000 سال۔ آئیے ذرا غور کیجئے، آمینہ دلال محمد رسول اللہ، ایک باری سارے پڑھو صلی اللہ علیہ وسلم دا کلمہ پڑھنے والو، اللہ دے نبی پاک نال پیار کرنے والو، میرے نبی کریم صلی اللہ علیہ وسلم دیاں بیویاں نو ماما مننے والو، اصحاب پیغمبر اہل بیت نال عقیدت رکھنے والو، مسلمانوں، رب کائنات دا قرآن اللہ فرماندے نے لا اقسم بیوم القیامہ ولا اقسم بالنفس اللوامہ ایحسب الانسان ان نجمع عظاما بلا قادرین علی ان نسوی بنانا بل یرید الانسان۔ اللہ فرماندے نے لوگو ایک انسان سوال کر دے یسل ویانا یوم القیامہ، قیامت دا دن کدوں آئے گا؟ اللہ فرماندے نے فَإِذَا بَرِقَ الْبَصَرُ وَخَسَفَ الْقَمَرُ وَجُمِعَ الشَّمْسُ وَالْقَمَرُ۔ وزیر آبادیو، جدو اکھاں بے نور ہو جان گیا، چند بے نور ہو جائے گا، سورج بے نور ہو جائے گا، اللہ سورج نو جہنم دے اندر سٹ دے گا۔ مسلمانوں، آمینہ دلال دی پیاری بیوی اماں جی ایسا حافظ قرآن ہے، مفسر قرآن ہے، حافظ حدیث ہے، میرے نبی کریم دی سبنا لاڈلی بیوی ہے۔ مسلمانوں، رو رہیاں نے اللہ دے نبی علیہ السلام نے فرمایا نہیں ایشا کیوں رونی ہے؟ اللہ دے نبی منو قیامت یاد آ گئی ہے، منو قیامت یاد آ گئی ہے، نہیں ایشا قیامت یاد کر کے رونا چاہیے، رونا چاہیے، رونا چاہیے۔ اللہ دے نبی بھی رو رہے ہیں۔ مسلمانوں، حضرت محمد صلی اللہ علیہ وسلم بھی رو رہے ہیں، تو میرے نبی فرمانے نے ایشا قیامت نو یاد کر کے رونا چاہیے، کیونکہ قیامت والے دن ایک ایسا مقام نہیں آئے گا جتھے کسے نو یاد رکھنا، کسے نے کسے نو یاد رکھنا، ماں نے پتر نو یاد نہیں رکھنا، باپ نے بچیاں نو یاد نہیں رکھنا، استاد نے شاگرد نو یاد نہیں رکھنا، حتیٰ کہ اللہ دا نبی کہندے ایشا میں تینوں بھی بھول جاواں گا۔ ایشا نبی دے بستر دی راحت، نبی دے بستر دی زینت، جن دے نکاح دا حکم اللہ دیتا، جن دی شان وچ قرآن دیاں 18 آیات آئیاں، جڑی ساری کائنات دیاں مومنہ عورتاں دی سردار، جن دے بارے میرے نبی نے فرمایا ایشا میرے تے موت دیاں سختیاں سن، جبریل نے میرے کان میں آکھیا محبوبہ ایشا دنیا تے بھی تیری بیوی ہے تے جنت اندر بھی تیری بیوی ہوئے گی۔ ایشا دا پتر کبھی سبحان اللہ، انجنی صدیق دا بیٹا سجا چوکے کبھی سبحان اللہ۔ پر اماں جی رو رہی نے، نبی پاک نے نہیں آکھیا ایشا تو تے جنت اندر میرے نال ہوئے گی، تو کیوں رونی ہے؟ میں اللہ دا نبی ہاں، خاتم النبیین، میں پیغمبران دا سردار ہاں، انا سید ولد آدم یوم القیامہ، او مینوں اللہ آدم دی اولاد دا سردار بنایا ہے، ایشا کیوں رونی ہے؟ ایشا نو روندیاں ویکھیا تے محبوب خود رو رہے نے، کی فرما رہے نے؟ آندے نے ایشا قیامت نو یاد کر کے رونا چاہیے، کیوں؟ کیونکہ ایک مقام قیامت والے دن ایسا آئے گا جتھے اللہ دا نبی ایشا نو بھی بھول جائے گا۔ اللہ دے نبی وہ مقام کیڑے؟ فرمایا پول سرات، پول سرات، تلوار نالوں تیز، وار نالوں باریک۔ ایشا اوتھے کسے نو یاد رکھنا، آندہ چادر چڑھا میں نبڑ لواں گا، کندے نال؟ اللہ نال۔ تو گلے چ پیسے پا میں گل کر لواں گا، کندے نال؟ اللہ نال۔
تو مزار تے ٹیل لوا ہیں جی میں منا لواں گا کنو اللہ نو قرآن کہندا ہے جڑے جھوٹے معبود بنائے جے کل قیامت والے دن تواڈے تو بیزار ہو جان گے کہن کے اللہ اسی انہاں نوں نہیں سی آکھیا کولوں ہی کردے سن کولوں ہی اللہ فرماندے نے اللہ لا الہ الا هو الحی القیوم لا تاخذہ سنۃ ولا نوم له ما فی السماوات وما فی الارض من ذا الذی یشفع عنده الا باذنہ اللہ فرماندے نے مسلمانوں او کون ہے جڑا اللہ دے سامنے سفارش کرے الا باذنہ ان دی اجازت تو بغیر جڑی گل میں تانوں سمجھا رہا وا عورتاں وی ننگیاں مرد وی ننگے سورج زمین دے قریب زمین تپ کے تانبے دی ہو گئی ہے مسلمانوں اللہ میرے نبی نو حوض کوثر عطا کرے گا انا اعطیناک الکوثر فصلی لربک وانحر ان شانئک هو الابتر میرے نبی حوض کوثر تے کھلوتے نے کھبے عمر سجے ابو بکر چاندی دے برتن نے سونے دے برتن نے وزیر آبادیو اللہ دا نبی پانی پیا رہے کسے نو ابو بکر پیا رہے کسے نو عمر پیا رہے کسے نو اللہ دا نبی اپنے ہتھاں نال پانی پیا رہے او مسلمانوں دعا کریا کرو اللہ حوض کوثر دیویں کنج دیویں اللہ سانو پیالے چ نہیں چاہیے نبی دے ہتھاں چ چاہیے نبی دے اچھی بولیو نبی دے خدا بندے کریم کاش یہ موقع عطا کر دے اللہ اکبر اللہ کہ ہم اپنی جان اس جانے دو عالم پہ فدا کر دے تمنا یہی ہے دل مضطر سرے محشر کہ جب وہ جام کوثر دے تو ہونٹوں سے لگا کر دے کہو سبحان اللہ اچھی آکھیو سبحان اللہ اے حدیث دی محفل ہے میں تانوں حدیث والے پاسے لے آ رہا اللہ دا نبی حوض کوثر تے کھڑا ہے ایک بڑا وڈا گروہ آ رہا ہے بڑا وڈا جنہ دے ہاتھ چمک دے پینے کھلا دیو گین تھوڑی کھلا دیو بات بری کر کے توجہ میں ہاتھ ادھر ملنگو میرے لئے دیکھو ہاتھ روٹی کھانی جگہ نہیں کھانی پھر چوپ رہو توجہ میرے رکھو اللہ اکبر اللہ دے نبی علیہ السلام دا کلمہ پڑھنے والو مسلمانوں اللہ دے نبی علیہ السلام اپنے اللہ امت دے چند افراداں دے ویکھن گے ہاتھ چمک رہے نے چہرے چمک رہے نے پیشانیاں چمک رہی نے وضو والے اعضاء چمک رہے نے میرے نبی فرمان گے جبریل جی محبوب رب جلیل فرمایا میری امت فرمایا سونیا ہے تے تیری امت پر یہ لوگ نے جنہ تیرے جان تو بعد قرآن دیا آیات دا ترجمہ غلط کیتا تیری حدیثاں دا انکار کیتا تیری ذات دے مقابلے اندر کدی ابو حنیفہ نو کھلا رہا کدی شافعی نو کھلا رہا کدی امام مالک نو کھلا رہا کدی امام احمد نو کھلا رہا مسلمانوں میرے نبی علیہ السلام نو حضرت جبریل کہن گے سونیا جڑا دین تیرے تے مکمل کر دیتا گیا انہاں تیرے دین میں اضافہ کیتا اللہ دیوار حائل کر دے گا تے میرے نبی کہن گے سخن تانوں میرے تے یقین نہیں سی جڑا بندہ دین چ نواں کام ایجاد کردا ہے اے قرآن پاک میرے ہاتھ وچ عملی طور تے نبی پاک تے الزام لاندا ہے کی کہ نبی پاک نے اے والی نیکی نہیں دسی 1450 سال بعد میں پیا دسنا کو استغفر اللہ اللہ دے نبی نے پوچھیا حجت الوداع دے موقع تے میرے نبی کہہ رہے ہیں
مسلمانوں میں اللہ دا دین پہنچایا کہ نہیں پہنچایا؟ ابو بکر کہندے نے سونیا حق ادا کیتا، عمر کہندے نے سونیا حق ادا کیتا، عثمان کہندے نے سونیا حق ادا کیتا، علی کہندے نے سونیا حق ادا کیتا۔ 1 لاکھ کما پیش 44,000 صحابہ آندے نے سونیا حق ادا کیتا۔ اللہ دا قرآن کہندے هو الذی ارسل رسولہ بالہدی ودین الحق ودین صحابہ کہندے نے حق ادا کیتا، اللہ بھی کہندے حق، تسی کی کہندے ہو؟ سجا چوک ادھر غیرت نہ بولو، میرے نبی نے حق ادا کیتا۔ خدا دی قسم جیڑا بندہ دین وچ نواں کام ایجاد کردا ہے وہ کہندا ہے نبی نے حق ادا نہیں کیتا، 1450 سال بعد میں حق ادا پیا کرنا۔ مثال دے طور تے ماشاءاللہ اے مسلمانہ دی دیوالی لنگ کے گئی ہے 15 شعبہ، پٹاکے چلائے نے ماشاءاللہ، موٹر سائیکل تے فائرنگ کیتی ہوئے، اللہ اکبر اللہ۔ اوے آگ دی پرستش کرنا مجوسیاں دا کام ہے، کنہ دا کام ہے؟ او ابو لولو فیروز مجوسی جن دا دربار آج بھی ایران وچ موجود ہے، بابا شجاع الدین دے نام تو، جنہیں حضرت عمر نو فجر دی نماز دے وقت زہر آلودہ کھنجر ماریا، اگ دی پرستش کرتا سی، اگ دی۔ جڑا پٹاکے چلاندے او سیدنا عمر دے قاتل دے مذہب نو زندہ کردا ہے، اگ دی پرستش۔ اے تواڈے نال ہندوستان دیوالی مناندے نے، دیوالی پٹاکے چلاندے نے، اگ دا کھیل، شیطان دا کھیل۔ پر مولوی آندا ہے شب برات ہے، کی ہے جی؟ جنہوں اللہ بولن دی طاقت دیتی اچھی بولی ہو، کی ہے؟ استاد جی یہ شب فارسی دا لفظ ہے تے برات شب برات یعنی پورے دا پورا دین عربی چاہیے ہے، پر شب برات فارسی چاہیے، اردو چاہیے، پنجابی چاہیے۔ تیان میرے حل کریو ہویا کیے اے جی اس رات اللہ فیصلے کرتا ہے۔ اس رات مولوی صاحب کتھے لکھے ہے؟ اللہ اس رات، توجہ میرے حل، او بھائی او بات چلڑے ہو، توجہ میرے حل کرو۔ آندے نے 15 شعبان نو اللہ کی کردہ ہے؟ اللہ دا واسطہ میرے والے ویکھو یار، اللہ کی کردہ ہے؟ فیصلے کردہ ہے۔ اللہ دے نبی علیہ السلام آپ دے صحابہ تو بعد تابعین، کسے ایک صحابی نے بھی شب برات دی عبادت کی تھی؟ کچھ بولو کی تھی؟ شب برات دا روزہ رکھیا؟ کو پٹاکے چلائے؟ اللہ دی قسمیں ان دی کوئی فضیلت ہوندی تے اللہ دے پیغمبر ضرور دس کے جاندے، تے جڑی جھوٹی فضیلت دس دے نے نا او لیلۃ القدر دی فضیلت ہے۔ اس رات فیصلے ہوئے نے، کیڑے رات؟ اے جی اس رات قرآن آیا ہے، اللہ نے بڑے بڑے فیصلے کیتے ہیں۔ آمینہ دے لال محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا کلمہ پڑھنے والو، اللہ دے نبی پاک نال پیار کرنے والو، اللہ فرمانے نے شہر رمضان الذی انزل فیہ القرآن، اسی رمضان دے مہینے دے اندر قرآن پاک نے نازل کیتا۔ مسلمانوں رمضان دی کیڑی رات؟ اللہ فرمانے نے کنا انزلناہ فی لیلۃ القدر وما ادراک ما لیلۃ القدر، لیلۃ القدر خیر من الف شہر، تنزل الملائکۃ والروح فیہا بإذن ربہم من کل امر، سلام ہی حتی مطلع الفجر۔ اللہ فرمانے نے او لوگوں
اسی قرآن نازل کیتا لیلۃ القدر دی رات کیتا تانوں کی پتہ لیلۃ القدر کی ہے تانوں کی پتہ لیلۃ القدر کی ہے اللہ فرماندے نے او لوگو 1000 مہینے دی عبادت دا ثواب 1000 مہینے دی قبولیت والی عبادت دا ثواب اس رات تنزل الملائکۃ والروح جبریل امین بھی آندے نے اللہ دی رحمت دے فرشتے آندے نے اللہ فرماندے نے فیہا باذن ربہم من کل امر وزیر آبادیوں اللہ فرما رہے نے اس رات میں بڑے بڑے فیصلے کرنا وا مولوی کہندے 15 شعبان نو مولوی کہندے 27 رجب نو مولوی کہندے شب برات نو پر مسلمانوں اللہ دا قرآن کہندے رمضان دا آخری اشرے دیاں 5 تاک راتاں نے 5 انہاں 5 دے اندروں لیلۃ القدر تلاش کرنی ہے لیلۃ القدر پان والا لیلۃ القدر قیام کرنے والا لیلۃ القدر ذکر کرنے والا لیلۃ القدر قرآن پڑھنے والا لیلۃ القدر قیام رکوع کرنے والا اللہ دے سامنے رون والا مسلمانوں جڑا لیلۃ القدر نو روے گا انجی جویں 1000 مہینہ رویا جڑا لیلۃ القدر دا قیام کرے گا انجی جویں 1000 مہینہ اس بندے قیام کیتا جڑا لیلۃ القدر نو سجدہ کرے گا صدقہ کرے گا ذکر کرے گا اللہ دی راہ دے اندر خرچ کرتا جائے گا مسلمانوں رب کائنات دی قسم اللہ 84 سال تے 4 مہینیاں دی قبولیت والی عبادت دا ثواب عطا کر دے کنے مہینے جی 84 بس کریے کیوں نہیں سجا چکو ماشاءاللہ جنہوں نے بھوک لگی بڑے بیٹھے ہو اللہ کنے سال جی میری بات سمجھو حدیث دی محفل ہے حدیث دی میں تانوں حدیث دی اہمیت دسنا چاہنا اللہ دی قسم قیامت والے دن لوگ پہاڑاں جتنے اعمال لے کے آن گے پر اللہ روئی دی طرح اڑا دے گا کیوں انہاں عملہ تے نبی پاک دی مور اچھی بولو مور اے قرآن میرے ہاتھ میں اللہ دی عزت دی قسم او نیکی نہیں جڑی نیکی آمینہ دے لال نے امت نو دسی نہیں اے ہو ہی نہیں سکتا کہ کوئی خیر دی گل ہوئے تے اللہ دا نبی ساڑھے تو لکا کے رکھے نا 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 یا ایوہ الرسول بلغ ما انزلا فرمایا جو تیری طرف نازل کیتا گئے اگے بیان کر دے پھر خود قرآن کہہ رہے والذی ارسل رسولہ بالہدی ودین الحق سونیا صرف پہنچایا نہیں تسی تے حق ادا کر دیتے اللہ اکبر اللہ کہندے حق ادا کیتے جبریل کہندے حق ادا کیتے صحابہ کہندے نے حق ادا کیتے تابعی کہندے نے حق ادا کیتے تے وہابی بھی کہندے نے کچھ بولیو وہابی کی کہندے نے پر مولوی کہندے نہیں حق میں ادا کر رہا ہوں نعوذ باللہ کیویں لوکاں نو 15 شعبان دی رات قبرستان لجا کے حلوے پکا کے مٹھیاں چیزاں ونڈ کے پیدا کرنے والے رب دی قسم 15 شعبان شب رات دا اسلام نال کوئی تعلق نہیں پیچھے 27 رجب گزر کے گئی ہے جنہوں لوکی معراج والی رات کہندے نے پیدا کرنے والے رب دی قسم پورے رجب دے مہینے چ نبی پاک نو معراج نہیں ہوئی 2 روایات نے ذی القعدہ اور ربیع الاول رجب والی روایت ہی کمزور ہے رجب تک اگر ہوئی بھی ہے اگر نبی پاک نو معراج ہوئی بھی ہے 27 رجب نو
تے جو کچھ اسی کرنے پھرنے ہاں اللہ دے نبی نے یا نبی دے کسی یار نے کیتا ہے؟ اچھی بولو، پھر بولیو کیتا ہے؟ کسی رات سپیشل جاگی ہوئے اہی اللہ اس رات آسمان دنیا تے آندا ہے، ساڈا اللہ تے روز ہی آندا ہے، کہو سبحان اللہ، جنہ دا آندا ہے صرف وہ کہو سبحان اللہ، ساڈا اللہ روز آسمان دنیا تے آ کے کہندا ہے کوئی معافی منگن والا، ہے کوئی توبہ کرن والا، ہے کوئی رزق لین والا، کوئی تیاں پتر دی ڈیمانڈ کرن والا، میرے سامنے چولی پھیلان والا میں دی چولی پر اللہ ہر روز آسمان دنیا تے آندے نے۔ یہ مولوی نے رب دی رحمت نو محدود کر دیتا ہے۔ ہن دسو وزیر آبادیو جدو نبی دے ممبر تے چڑھ کے اسلام دا لبادہ اوڑھ کے اسی عوام نو دساں گے کہ جڑا شب برات دی عبادت کرے انہوں 80 سال دی عبادت دا ثواب ہے، او پھر باقی پورا سال نماز پڑھے گا؟ اچھی بولے ہو، گل سمجھے نہیں؟ 27 رجب نو جاگ تے 27 دا روزہ رکھ، تینوں 80 سال دی عبادت دا ثواب ہے۔ 12 ربیع الاول نو نبی پاک دی ولادت تے لیٹاں لا، 84 سال دی عبادت دا ثواب ہے۔ دسو جنوں 1000 دیاں لیٹاں لایاں 84 سال دی عبادت دا ثواب لبے، او سال نماز پڑھ سکتا ہے؟ انہوں کی لوڑ ہے بھئی ٹھنڈے پانی نال وضو کرن دی؟ انہوں کی لوڑ ہے فجر دے ٹائم گرم بسترہ چھڈن دی؟ خدا دا نا جے میرے مصطفیٰ دے خوبصورت دین نو تبدیل کرن دی کوشش نہ کرو۔ اللہ دی قسم بدعت ظاہری طور تے بڑی سونی ہوندی ہے اور لذت والی بھی ہوندی ہے۔ ہاں جی تسی کہو گے نا بدعت چ لذت نہیں، لذت ہے۔ تسی یوٹیوب تے ویڈیو کڈ کے ویکھو ایڈیاں ایڈیاں داڑیاں والے نچدے پھردے نے، او لذت چ نچدے پھردے نے۔ او میرے بھائیو شیطان نبی دی سنت نو پیچھے کردا پیا ہے تے بدعت نو آسان کردا پیا ہے، سنت نو مشکل کردا پیا ہے تے بدعت نو آسان کردا پیا ہے۔ حالانکہ اللہ پاک دی قسم ہے نبی پاک دا طریقہ تے بڑا ہی آسان ہے، میرے مصطفیٰ دا طریقہ اللہ فرماندے نے یا ایھا الذین آمنوا اطیعوا اللہ واطیعوا الرسول ولا تبطلوا اعمالکم۔ کل مننی اللہ دی، اللہ دے پیغمبر دی، ورنہ اللہ مال برباد کر دے گا۔ مسلمانوں حدیث مصطفیٰ دا احترام کرنا جنہیں نبی دی ذات دا احترام ہے، انہیں نبی دی بات دا احترام ہے، جنہیں نبی دی ذات آلہ، انہیں نبی دی بات آلہ، جنہیں نبی دی ذات اچھی ہے، انہیں نبی دی بات اچھی ہے، جنہیں نبی دی ذات دا جوڑ کوئی نہیں، انہیں نبی دی بات دا جوڑ کوئی نہیں۔ وزیر آبادیو رب کائنات دی قسم ہے جڑا نبی دی ذات دا مقابلہ کراوے او بھی بے ایمان ہے، تے جڑا نبی دی بات دا مقابلہ کرواوے نہ بولیو کو ناراض ہو جائے گا، وہ بھی جڑا کہے حدیث ہے گی پر میں کی کراں ابا جی ناراض ہو جان گے، ہے میرا بڑا بھرا ناراض ہو جائے گا، میری مولوی صاحب جنہوں کو میں سپارہ پڑھے وہ ناراض ہو جان گے۔ مسلمانوں خدا دی قسم نبی پاک دی بعثت نو ویکھو، اس وقت بھی جنہ لوکاں کلمہ نہیں پڑھیا پیچھے وجہ اے ہے کی لوکی کی کہن گے، نک نہیں رہندا، نک اچھی بولو، نک۔ ابو جہل لوک لوک کے قرآن سندا سی، ابو الحکم کیا جاندا سی، کی کیا جاندا سی؟ اینج فیصلہ کرنے والا، اینج نبی پاک نو چنگے طریقے نہ پہچاندا سی، پر کلمہ نہیں پڑھیا، نک پیچھے۔ اللہ اکبر اللہ۔ صلح حدیبیہ دا موقع ہے نا، آخری بات تے میرا سلام توجہ نال سنیں۔ مشرکین مکہ نو نبی دی بات دی اہمیت دا پتہ ہے، نبی دی حدیث دی اہمیت دا پتہ ہے، نبی دی ذات دی اہمیت دا پتہ ہے، پر آج دے مسلمان نو اچھی بولو اللہ دی قسمیں نہیں جے پتا۔
جڑا کہے نبی پاک دی گل ٹھیک ہے پر میرا امام انج کہندا ہے میں امام نو نہیں چھڑ سکدا، نبی پاک دی حدیث ٹھیک ہے پر میرا مولوی انج کہندا ہے میں مولوی نہیں چھڑ سکدا۔ اللہ دی قسم ساری کائنات دے امام کٹھے کر کے فاطمہ دے بابا دی جتی تو قربان ہے۔ صلح حدیبیہ مشرکین والوں سفیر آیا ہے، معاہدہ لکھیا جا رہا ہے تے نبی پاک دا نام لکھیا محمد رسول اللہ، کی لکھیا محمد رسول، تے مشرکین نے مکہ دا سفیر کہندا ہے جے رسول مان لیا تے پھر تیری گل مننی پینی ہے، تیری تابعہ داری، اچھی بولیو تابعہ داری۔ او بت پرست نو پتہ ہے کہ جے رسول مان لیا تے پھر رسول دی گل بھی۔ قاری عبدالحفیظ فیصل آبادی رحمت اللہ علیہ فرمایا کر دے سن جندہ کلمہ پڑھی دے اون دی گل بھی، اچھی بولیو جندہ کلمہ پڑھی دے اون دی گل بھی، ہائے جندہ کلمہ پڑھی دے ان دی گل بھی۔ فرمایا نون والقلم وما یسطرون ما انت بنعمت ربک بمجنون وان لک لاجرا غیر ممنون وانک لعلی خلق عظیم۔ بات مختصر ہے وے کہ جڑا نبی دی حدیث نو کانڈ کر دے ان دی دنیا بھی برباد ہے ان دی آخرت بھی، اچھی بولیو دنیا بھی برباد ہے ان دی آخرت بھی۔ اللہ نے حوض کوثر دا پانی فرمایا 50,000 سال دا دن ہوئے گا، جڑا ایک وری پی لے گا نا انہوں 50,000 سال دوبارہ پیاس نہیں، ہاں شوق نال پیوے مزے نال دوبارہ پیوے وکھری گالے پر دوبارہ پیاس نہیں لگے گی۔ تے جڑے نبی دے دین نو بگاڑ دے رہے نے، نبی دی حدیث دا انکار کر دے رہے نے، اللہ دے نبی فرمان دے نے انہاں دے درمیان تے میرے درمیان ایک دیوار حائل کر دیتی جائے گی، اللہ انہاں نو میرے سامنے بھی آن دے گا اور اللہ دے نبی بھی غصہ کرن گے، اللہ دے نبی بھی کہن گے دفع ہو جاؤ دفع ہو جاؤ، تو انہوں میرے لے آئے ہوئے دین تے یقین نہیں سی، وچ ڈنڈیاں مار دے رہے ہو، وچ وعدے کاٹے کر دے رہے ہو۔ کائنات والو جتھے اللہ دا پیغمبر کھلار دوے اوتھے کھلو جانا ہے، کہو انشاءاللہ۔ جتھے نبی پاک بٹھا دین اوتھے اللہ دا نبی کہے دینے، اچھی بولو تے میرا مصطفیٰ کہے رات ہے تے اللہ دی قسمیں صحابہ نہیں بیندے نماز پہ پڑھ دینے۔ قد نرا تقلب وجہک فی السماء فلنولینک قبلۃ ترضیٰ، بیت المقدس والمنہ ہے، سینکڑوں ہزاروں سال تو لوکی بیت المقدس والمنہ کر کے نماز پڑھ دینے، پر میرے نبی نماز دی حالت دے ویچی قبلہ تبدیل کیتا ہے۔ اللہ دی عزت دی قسم کسے صحابی نے متھے تے وٹ بھی پایا، اور اچھی بولے وٹ بھی پایا، جڑا صحابہ دا نوکر ایک بری سجا چوکے کہو سبحان اللہ۔ سونے نبی دے وزرا صحابہ، سونے نبی دے وزرا صحابہ، سونے نبی دے وزرا صحابہ، بابا صحابہ بابا صحابہ بابا صحابہ، مامی تے فرضے ہریان بولے جب تک ہے چل دی زبان بولے، ہر پل ہمیشہ ہر سا صحابہ بابا، جڑا صحابہ دا نوکر غیرت نہ بولے بابا۔ بزرگانو چھٹی ہے جوانوں جنہیں دل چا صدیق رہیں گے، او کارا کتا پونک دے سباب سمجھ کے، تو نبی دے یاران دی عزت بیان کرنی ہے سباب سمجھ کے، اللہ دی عزت دی قسم نبی دے یاران دے حق دی اندر بولنا بیکار نہیں جائے گا۔ سونے نبی دے او گزارا صحابہ بابا، اے ہتھا دیاں گنڈا کھولو بابا، سونے
نبی دے وزرا صحابہ بابا صحابہ بابا صحابہ بابا صحابہ مومن تے فرض ہریان بولے جب تک ہے چلدی اے زبان بولے ہر پل ہمیشہ ہر سا صحابہ واہ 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 تسی کہنے صحابہ صحابہ دے وری عظمت صحابہ مسجد اے ترے دیوار گواہ بنا لو مسلمانوں رب کائنات کی قسم ایک کندھا گواہی دین گا سونی نبی دے اے وزارہ صحابہ واہ واہ صحابہ واہ واہ صحابہ واہ واہ صحابہ واہ واہ صحابہ جڑا صحابہ صحابہ کر دے ان دی قبر بھی روشن ہے میدان معاشر بھی تسی اپنے یار دی لڑائی لڑو تے یار دے یار تواڈے مرن تک تواڈا خیال کر دے بھی یار نے ساڈے بیلی دی ونگار کڈی ہے تے تسی اللہ دے یاراں دی لڑائی لڑو نبی دے یاراں دی لڑائی لڑو ہیں اللہ مول نہیں پائے گا کیوں جی جو جا بجا منافقوں کی کھال کھینچتا رہا وہ کافروں کو چیرتا کشیدتا معاویہ جو اس کے بغض میں جلا وہ بھاولا وہ کالیا وہ جنتی وہ پارسا وہ دل ربا معاویہ وہ شانتی کا گیت ہے وہ نظم ہے برید ہے وہ جان ہے ایمان ہے معاویہ ابو بکر جہاں بھی جا تو سر بکف یہ کہتا جا منافقوں پہ حاویہ جن دی لکر دی بات تھلے رکھو باقی دوں یا چوکے کافروں پہ حاویہ اور جیل ہمارے عبداللہ بن ابی کا تباہ کرے کافروں پہ حاویہ کافروں پہ حاویہ منافقوں پہ حاویہ کافروں پہ حاویہ کافروں پہ حاویہ کافروں پہ حاویہ منافقوں پہ حاویہ منافقوں پہ حاویہ گلی گلی نگر نگر ابو بکر ہے مصطفیٰ دا ہم سفر ابو بکر لٹایا جس نے اپنا گھر ابو بکر احسان جس کا دین پر ابو بکر میرے نبی کا پیارا سسر ابو بکر اللہ کو دعا ہے جو بیان کیتا عمل دی توفیق دے دے بس نعرہ تکبیر شان صحابہ مقام صحابہ بلندی صحابہ عظمت صحابہ دفاع صحابہ شان ابو بکر صدیق شان عمر فاروق شان عثمان غنی شان علی المرتضی شان امیر معافیہ تو ہے خاتون جنت کی ماں عائشہ تجھ سا دنیا میں کوئی کہاں عائشہ تیری پاکیزگی اور تقدیس کا خود گواہ خالق دو جہاں عائشہ سورہ نور میں جس کا ہے تذکرہ ہے اسی نور کی کہکشاں عائشہ خود خدا نے یہ قرآن میں فرما دیا تم سبھی مومنوں کی ہے صرف ایشدہ پتر سجا چوکے بولے تم سبھی مومنوں کی ہے اچھی عظمت کمی یا شادی اچھی عظمت کمی یا شادی اچھی عظمت کمی یا شادی جیڑی ہر مومن دی ماد سے او تارا متارا منورہ دسے او تارا متارا منورہ دسے تے حبیبہ حبیبے
خدا دسے جندہ پاکے روبتا بدر اندر جندہ پاکے روبتا بدر اندر جھنڈا لہرایا رب دے پیغمبر جھنڈا لہرایا رب دے پیغمبر کیا عظمت او سر بٹے دی او جندی چھا تھلے شیر خدا دسے سبحان اللہ بلولا اذ سمعتموه قلتم ما يكون لنا ان نتكلم بهذا سبحانك هذا بهتان عظيم. السلام علیکم. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم.